کریم اللہ واسطہ ہی ذکر پاک دا، آل محمد دا واسطہ ہی، جتنا مریض ہیں میں سمیت، امام سجاد دی بیماری دا واسطہ ہی ان کو سونی صحت عطا بن خصوص میرا بھائی سید ہاشم شاہ کو سونی صحت، آل محمد دا واسطہ ہی جتنا مومن چورائے ہو یہ ذکر پاک دا صدقہ او تک موت کریم اللہ نہ دیوی جے تک بھین برادا دعا لنگر نیاز اے ذاکرہ دی پڑھائی آل محمد دا صدقہ کریم اللہ اپنے نیک بارگاہ قبول تے مقبول فرما جتنا جتنا مومن ٹورائے ہو وطن دار اور باہر والے مولا تہاڈا ٹورایا قبول فرما کریم اللہ جتنا محروم رشتہ دار مرد جا عورت اس دنیا تے انتقال فرما گئے کریم اللہ انہاں دی قبراں دے اُتے رحمت فرشتے انہاں دے سگیرا کبیرا گناہ معاف سائداں دے گھر بستے رہن کریم اللہ آل محمد صدقہ اللہم صلی علی محمد و آل محمد اعوذ باللہ السمیع العلیم یا علی تو امام مومن منافق دی بسم اللہ